سب سے پہلے تو پاکستان کی بنیاد ہے لا الہ الا اللہ۔ ساڈے پاکستان دی صورتحال اج کل ایہہ ہیگی اے۔ اور میرا یہ جذبہ ہے کہ اگر ہمارے وطن پہ کوئی بات آئے۔ جذبہ نہیں رہ گیا۔ میں ویکھدا پیا اج کل دے لوگاں دے وچ اوہ جذبہ نہیں رہ گیا جو اج توں پہلے لوگاں دے وچ جذبہ ہے سی۔ تو میرا ایمان ہے کہ پورا ملک کھڑا ہو جائے گا۔ اور جب بھی کوئی ہمارے مان پہ اٹیک کرے گا تو ہم اس کو منہ توڑ جواب دیں گے۔ پاک آرمی زندہ باد، پاکستان زندہ باد۔ السلام علیکم ناظرین، میں اصغر علی تے ماں بولی دے سب توں وڈے میڈیا نیٹ ورک دے اتے اسی تہانوں جی آیاں نوں آکھنے آں۔ ناظرین، اج اسی پروگرام کر رہے ہاں 6 ستمبر دے حوالے نال۔ تسی سارے جاندے ہو کہ 6 ستمبر نوں پاکستان دے وچ نیشنل ڈیفنس ڈے they حوالے نال منایا جاندا ہے، قومی دفاعی دن دے حوالے نال ایہنوں منایا جاندا ہے۔ اور ایہہ اوہ دن ہے جس دن اسی پاکستانیاں نے مل کے بھارتی بربریت دا تے بھارتی جارحیت دا نہ صرف مقابلہ کیتا بلکہ اوہنوں منہ توڑ جواب دتا۔ تے اس دن نوں اسی کدی نہیں بھل سکدے۔ جیہڑی ستمبر دی جنگ سی، اوہنوں اسی کدی نہیں بھل سکدے۔ اور ستمبر دی جنگ دے وچ کس طرح ساڈے ملک دا دفاع کیتا پاکستانیاں نے مل کے اپنی پاک فوج دے نال، اوہ دن منان واسطے اس دن نوں، 6 ستمبر نوں منایا جاندا ہے۔ تے 6 ستمبر دے حوالے نال اسی اج لاہوریاں دے وچ موجود ہاں۔ اسی گل کراں گے اوہناں دے نال، اوہناں کولوں پچھاں گے کہ کیا اوہناں دے جذبے اوہی نیں جیہڑے 6 ستمبر دے وچ 1965 دے وچ سن؟ اج دے دور دے وچ دور کافی بدل گیا ہے۔ ساڈی یوتھ جیہڑی ہے، اوہدیاں نویاں نویاں سوچاں جیہڑیاں نیں اوہ سامنے آ رہیاں نیں، نویں میڈیم سامنے آ رہے نیں، کافی زیادہ ماحول تبدیل ہو گیا ہے۔ 1965 دے دور نوں دیکھو تے اج دے دور نوں دیکھو، اک زمین اسمان دا فرق لگدا ہے ہر چیز دے وچ۔ لیکن اس فرق دے باوجود کیا ساڈی قومی دفاع دے حوالے نال سوچ دے وچ کوئی فرق آیا ہے یا ساڈی قومی دفاع دے حوالے نال سوچ اوہی ہے جیہڑی 1965 دے وچ سی؟ اسی لوکاں کولوں ایہی جانن دی کوشش کراں گے، 6 ستمبر نوں بطور پاکستانی اسی کس طرح منانے ہاں۔ جی بالکل سر، ساڈا جذبہ اک، اگر اسی پاکستانی ہاں تے فیر ساڈا جذبہ اوہی ہونا چاہیدا ہے جو کہ 6 ستمبر نوں یا 1965 دی جنگ دے وچ مسلماناں نے بہت زیادہ محنت نال اور بہت زیادہ جذبے دے نال ملک دا دفاع کیتا، پاکستان نوں دفاعی صورتحال دے وچ لیاندا۔ تے الحمدللہ میرا اک ساجد بھائی دا وی ایہی الحمدللہ جذبہ ہے، کیونکہ اسی پاکستانی ہاں، میں پاکستانی ہاں، تے میرا وی ایہہ جذبہ ہے کہ پاکستان جیہڑا ہے، ایہہ ساڈا ملک بڑا پاک ملک ہے اور اللہ ایہدے جواناں دی جیہڑا ہے نا حفاظت کرے۔ اچھا ساجد بھائی، ایہہ دسو کہ ہن ایس ٹائم جیہڑی موجودہ صورتحال ہے عالمی سطح دے اتے اور ملکی سطح دے اتے، علاقائی سطح دے اتے جیہڑیاں تبدیلیاں آ رہیاں نیں، افغانستان دے وچ جیہڑی صورتحال ہے اوہ وی ساڈے سامنے وے، اوتھے جیہڑا طالبان دی حکومت جیہڑی ہے اوہ سامنے آ رہی ہے۔ اور ایہہ ساری صورتحال دے وچ تسی سمجھدے ہو کہ 6 ستمبر جیہڑا 2021 چ پاکستان منان جا رہیا ہے، ایہدے وچ پاکستان پہلے نالوں زیادہ محفوظ ہے؟ جی سر، بالکل۔ جیہڑا تسی افغانستان دا میرے نال شیئر کیتا، افغانستان دے حوالے نال میں ایہہ کہواں گا کہ اک نیشنلٹی پروپیگنڈا ہوندا ہے۔ میں اپریشیئیٹ کرنا افغانستان تے، کیونکہ اسی اسلامی ملک دا دفاع کراں گے، اسلامی ممالک جتنے وی نیں اسی اوہناں دا ساتھ دیواں گے۔ بینگ مسلم، اک مسلمان ہون دے ناطے اسی ہر اک مسلمان ملک دا ساتھ دیواں گے۔ میں اپریشیئیٹ کرنا افغانستانیاں تے کہ اوہناں نے امریکہ دی فوج نوں بہت اچھے طریقے نال اوتھوں دوڑایا اور پاکستان نوں وی، پاکستان نے اوہناں نوں جیہڑا ہے نا سما کے تے فیر واپس بھجوایا۔ میں بہت اپریشیئیٹ کرنا افغانستان تے۔ اس توں بعد ساڈے پاکستان دی صورتحال اج کل ایہہ ہیگی ہے کہ پاکستان دے وچ اس لیول they وچ جذبہ نہیں رہ گیا۔ میں ویکھدا پیا اج کل دے لوکاں دے وچ اوہ جذبہ نہیں رہ گیا جو اج توں پہلے لوکاں دے وچ جذبہ ہے سی۔ ایہہ جذبہ مسلماناں دے وچ پہلی گل تے آلریڈی ہونا چاہیدا ہے۔ اگر نہیں ہیگا تے ساڈے پاکستان دے جنے وی پولیٹیشنز نیں، ساڈے پاکستان دی ڈیموکریسی ہے یا ساڈے پاکستان دے جنے وی تعلیم یافتہ پڑھے لکھے نوجوان نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ ساڈے پاکستانیاں نوں گائیڈ کیتا جاوے۔ بہت شکریہ ساجد بھائی، تسی ساڈے نال گل بات کیتی۔ تسی دیکھیا، ساجد بھائی دے تاثرات سنے کہ پاکستان دے دفاع دے حوالے نال اور علاقائی صورتحال دے نال ایہناں دا وی ایہی خیال ہے کہ پاکستان جیہڑا اوہ پہلے نالوں زیادہ محفوظ ہے۔ ایس دفعہ جیہڑا اسی یوم دفاع پاکستان منان جا رہے ہاں، ایہدے وچ امید ہے کہ پاکستان پہلے نالوں زیادہ محفوظ ہے اور پاکستان دے جیہڑے مغربی بارڈرز نیں، اوہناں ولوں ہن پاکستان نال ٹھنڈیاں ہواواں آن گیاں، سلامتی دا پیغام آئے گا اور اسی امید کرنے ہاں کہ پاکستان دی سلامتی جیہڑی ہے اوہ ہمیشہ قائم و دائم رہوے۔ ساڈے نال کجھ ہور دوست موجود نیں، اسی اوہناں نال گل بات کرنے ہاں۔ تہاڈا ناں کی ہے جی؟ حاجی اجمل حسین میرا نام ہے۔ حاجی صاحب، ایہہ دسو کہ 6 ستمبر یوم دفاع پاکستان دے حوالے نال اسی گل بات کر رہے ہاں۔ جی، جی۔ تہانوں یاد ہے کوئی جیہڑی 65 دی جنگ سی، اوہدیاں کجھ یاداں تہانوں بچپن دے وچ کوئی تہاڈے ذہن چ محفوظ نیں یا ساڈے نال کوئی شیئر کرو گے؟ بس یہی ہے کہ ہم نے اپنے ماں باپ سے، داداؤں سے یہی سیکھا ہے کہ ہماری قوم جو پاکستان سرزمین کی رہنے والے، ان کے دل شیر کی طرح ہیں، اور ہم اپنے وطن کے دفاع کے لیے ہر بچہ اس دور میں، ہر مزدور، ہر وہ لوگ جو پاک آرمی کی سپورٹ کرتے رہے اور ان کی ہیلپ کرتے رہے، مدد کرتے رہے، گھروں سے نکل کے مشکلات آسان ہوئیں، تو ہماری پوری دنیا میں ہمارے ملک جیسے قوم کہیں بھی نہیں ہے۔ اچھا جی، اسیں کیونکہ پنجابی دا پروگرام اے، اسیں پنجابی چ گل بات کر رہے آں۔ تسیں ایہہ دسو کہ جیہڑا اوہ جذبہ سی 65 دی جنگ دے وچ، اسیں ویکھیا کہ ساڈی قوم نے اپنی فوج دے نال شانہ بشانہ کھلو کے، کندھے نال کندھا رلا کے لڑی اے، ساڈی قوم وی لڑی اے، ساڈی فوج وی لڑی اے، تے تاں ای اسیں پاکستان دا، اس ملک خداداد دا دفاع کرن چ کامیاب ہوئے آں۔ تسیں سمجھدے او کہ اج وی اوہ جذبات جیہڑے نیں پاکستانی قوم دے وچ قائم و دائم نیں؟ ابھی جو میرا مائنڈ وہی ہے، یہ ہمارا جذبہ تھوڑا سا مایوس ہوا ہے، کیونکہ آنے والے حکمرانوں نے اتنا کچھ ہم سے وہ لے لیا ہے، ہر آدمی کو پریشان حالت میں چھوڑ کے جا رہے ہیں، مشکلات بڑھتی جا رہی ہیں۔ ایک میں خود مزدور ہوں اور میرا یہ جذبہ ہے کہ اگر ہمارے وطن پہ کوئی بات آئے تو میرا ایمان ہے کہ پورا ملک کھڑا ہو جائے گا۔ یہ تو مشکلات ہٹا کے یہ جذبہ ہمارے ملک میں، سرزمین پاکستان میں اللہ پاک نے ہمیں یہ عطا کیا ہے۔ ٹھیک ہے، مشکلات آ رہی ہیں ہر حکمران کی وجہ سے، راشن، چینی۔ اب میرا خود چار بچے ہیں، فیملی ہے، میں پورا نہیں کر رہا، سپورٹ ہی نہیں کر رہا۔ میں خود فوڈ اینڈ بیوریج کا ایک سپروائزر ہوں۔ ابھی موٹر سائیکل پہ نکلو، جاب تلاش کرو، نہیں ملی، پھٹے لگانے پر مجبور ہو گئے، اڈے بھی نہیں مل رہے مجھے۔ اب خالی آتے ہیں، بچوں کے لیے روزگار کا ہے۔ ہاں، اس کے علاوہ اگر ہمارے پاک فوج، ہم اس قابل ہیں ہمارے کہ ہم تمام چیزوں سے بالاتر ہو کے اپنے ملک کے دفاع کے لیے ہم پاک فوج کا ہم بھرپور ساتھ دیں گے اور ہم سلام پیش کرتے ہیں کہ ان کی پاک ارادے اس سرزمین کے اوپر ہیں اور ان کے محبت اور ان کا جذبہ جو ہے نا، اللہ پاک ان کا بلند کرتے رہے، ہم ان کے ساتھ ہیں۔ یہ میرا ایمان ہے، میرے بچے، میرا خاندان جو ہیں، مگر پوری قوم اس وقت اس مشکلات میں ہے کہ ان کو کیسے حل نکالا جائے۔ میں اپنے آنے والے وقتوں میں یہی کہہ رہا ہوں، ہر انسان اپنے چولہے کا نگہبان ہے۔ میں اپنی ایمانداری سے محنت کے لیے تیار ہوں، مجھے کچھ ملے تو کھاؤں۔ راشن، چینی، آٹے ہر حکومت میں مہنگے ہوئے ہیں۔ یہ نہیں کہ عمران خان صاحب یا نواز شریف یا زرداری۔ ہمیں اپنے ایمان کی مضبوطی کے لیے صبر کا دامن پکڑنا چاہیے اور مایوسی کفر ہے۔ جی، مایوسی کفر اے۔ تسیں سنیا، ایہناں دیاں گلاں سنیاں اور ایہناں نے بڑی اچھی گل کیتی کہ معاشی پریشانیاں اپنی جگہ تے نیں اور معاشی حالات جیہڑے نیں، ظاہر اے کووڈ دی وجہ توں بہت سارے حالات جیہڑے نیں، پوری دنیا دے معاشی حالات بڑے ڈسٹرب ہوئے نیں اور اوہدی وجہ توں پاکستان دے وچ رہن والا عام آدمی وی پریشان اے۔ لیکن ایہہ سب دے باوجود جیہڑا وطن نال محبت دا جذبہ اے، اپنی دھرتی نال محبت دا جذبہ اے، اوہ اپنی جگہ تے اوسے طرح قائم اے۔ اگر معاشی حالات بہتر نیں یا نہیں بہتر یا خراب وی نیں، فیر وی ساڈا ہر پاکستانی اج وی 65 دی طرح اپنے ملک دے اتے اپنی جان نثار کرن واسطے بالکل تیار اے تے کسے وی دشمن نوں کسے وی بھلیکھے دے وچ نہیں رہنا چاہیدا اور اوہنوں پتہ ہونا چاہیدا اے کہ پاکستانی قوم اپنے ملک دے دفاع واسطے اپنی جان وی قربان کر سکدی اے تے کسے دے کول وی جان توں ودھ کے کجھ نہیں ہوندا۔ اسیں ہور لوکاں نال گل بات کرنے آں، تسیں ساڈے نال ای رہو جی۔ ساڈے نال اک ہور دوست موجود نیں، ایہناں کولوں پچھنے آں۔ ناں کی جی اپنا؟ ظفر علی۔ ظفر صاحب، ایہہ دسو کہ ستمبر 1965 دے وچ انڈیا نے پاکستان تے حملہ کیتا تے پاکستان نے، پاکستانیاں نے مل کے، فوج نے تے عوام نے پاکستان دا دفاع کیتا۔ اسیں 6 ستمبر اوس دفاع دے حوالے نال یادگار دے طور تے منانے آں، تے تسیں کی کہو گے کہ 6 ستمبر جیہڑا 2021 دا اسیں منا رہے آں، اج وی ساڈی قوم جیہڑی اے اوہ اپنے کسے وی دشمن دے خلاف اوسے طرح کھڑی ہو سکدی اے یا اوسے طرح کھڑی ہون دا جذبہ رکھدی اے جیویں 65 چ کھلوتی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم السلام۔ بھائی جان، سب سے پہلے تو پاکستان کی بنیاد ہے لا الہ الا اللہ، اور ہر مسلمان کا ایمان ہے۔ اور جب بھی پاکستان پہ اٹیک، اس کا مطلب ہمارے ایمان پہ اٹیک ہے، ٹھیک ہے۔ اور جب بھی کوئی ہمارے ایمان پہ اٹیک کرے گا تو ہم اس کو منہ توڑ جواب دیں گے۔ پاک آرمی زندہ باد، پاکستان زندہ باد۔ جی، پاک آرمی زندہ باد، پاکستان زندہ باد۔ تسیں سنے ایہناں دے تاثرات اور ایہناں دے اوہی تاثرات نیں جو ہر پاکستانی دا تاثرات نیں۔ ہر پاکستانی اپنے پاکستان دے اتے جان قربان کرن واسطے ہمیشہ تیار رہندا اے، کیونکہ اوہنوں پتہ اے کہ جے اپنا گھر نہیں تے کجھ وی نہیں۔ تے ایہہ ساڈا ساریاں دا گھر اے۔ تے تسیں جیوندے وسدے رہو، بھلیکھا ٹی وی ویکھدے رہو، سانوں اپنے کمنٹس جیہڑے آ اوہناں دے راہیں سانوں دسدے رہو کہ اسیں کیسا کم کر رہے آں۔ اور اگلے پروگرام دے وچ ملاقات ہوئے گی، اودوں تک ساڈا تے تہاڈا رب راکھا۔